اقبال بھٹی صاحب اسٹیج سے تشریف لینا سن تاڑے نال استقبال کرے سو شہید جنید اقبال بھٹی صاحب معزز سامعین معزز شعراء کرام السلام علیکم استاد محترم تے صاحب صدر جہاد مجھے جوڑی دے ایک شعر نال کی مٹی آرش ہے اپنے پیریں دی مٹی آرش ہے اپنے پیریں دی وقت بدلے تو منہ تے آ گئی مٹی آرش ہے اپنے پیریں دی وقت بدلے تو منہ تے آ گئی یہ میں ایک غزل دے چند اشعار میری محبت دی گال سمجھن نہ کوئی مشکل عجیب کہنی پڑھی نظر سر شیر کی میری محبت دی گال سمجھن نہ کوئی مشکل عجیب کہنی ادب محبت دی پہلی سیڑھی جڑھا نہ سمجھے ادیب کہنی مہربانی میری محبت دی گال سمجھن نہ کوئی مشکل عجیب کہنی ادب محبت دی پہلی سیڑھی جڑھا نہ سمجھے ادیب کہنی اور اساں آدھے ہزار سادہ اساں تو سمجھوں تے او نہ سمجھے اساں آدھے ہزار سادہ اساں تو سمجھوں تے او نہ سمجھے اساڈا دعویٰ ادھور اس دے یہ ساڈے دل دا حبیب کہنی اساڈا دعویٰ مہربانی اساں آدھے ہزار سادہ اساں تو سمجھوں تے او نہ سمجھے اساڈا دعویٰ ادھور اس دے یہ ساڈے دل دا حبیب کہنی بلال بھی شعر لکھ سو کہ مریض تیڈا بے چین راندے وصال ملسی علاج تھیسی مریض تیڈا بے چین راندے وصال ملسی علاج تھیسی جے میرے مرزاں کو تے نہ سمجھا تے جگتے ویا طبیب کہنی مریض تیڈا بے چین راندے وصال ملسی علاج تھیسی جے میرے مرزاں کو تے نہ سمجھا تے جگتے ویا طبیب کہنی اور شعر ایک سو خادم بھائی کہ توڑے جو دولت دے ڈھیر لگ گئے ولاوے دل کو سکون کہنی توڑے جو دولت دے ڈھیر لگ گئے ولاوے دل کو سکون کہنی بغیر دھی دے نصیب گھر دا کوئی ایڈا چنگا نصیب کہنی توڑے جو دولت دے ڈھیر لگ گئے ولاوے دل کو سکون کہنی بغیر دھی دے نصیب گھر دا کوئی ایڈا چنگا نصیب کہنی مہربانی کہ شعر ایک سو مکتا ہے جب میرے یاراں کو لوڑ پائے گئی توار دے ساں میں زندگی کو جب میرے یاراں کو لوڑ پائے گئی توار دے ساں میں زندگی کو وفا دی دولت تو مالا مال ہے جنید ایڈا غریب کہنی